امام علی مقام رضی اللہ تعالی عنہ نو جدو تیر لگے نا تے آپ نو پہلا تیر آ کے دل دے مقام تے لگیا تے سینے چ پار گزر گیا. ایک تیر آ کے اپنی پیشانی تے سجدے دے مقام تے لگیا. میری ملت دے نوجوانوں اس ویلے امام حسین نے کربلا دی تپدی ریت تے سجدہ کیتا تے آکھیا سبحان ربی الاعلی. تو آواز آئی حسین جے تو سجدے چ میرے تو جان اج بھی قربان کر رہے ہیں نا پھر تیرا میرا وعدہ رہا قیامت تک مسجداں تے میری عبادت لی بنن گیاں پر جے انہاں مسجداں چ میں حسین دے ذکر دیاں محفلاں نہ سجا دیواں مینوں تیرا رب کون آکھے گا. قیامت تک میریاں مسجداں عبادت لی بنن گیاں پر ذکر حسین دیاں محفلاں سجن گیاں. میری ملت دے نوجوانوں پھر امام علی مقام نے سجدے چ اپنی جان اپنے رب دے سپرد کیتی. شمر جدو آپ دے سینے تے بیٹھا نا تے انہیں اس طرح کر کے نا شمر نے اپنی تلوار اٹھائی. آپ مسکرا پہ انہیں آکھیا مسکران دا ویلا کیڑا ہے. آپ نے فرمایا ذرا اپنے سینے تو تھوڑا جا کپڑا دے ہٹا. انہیں اس طرح کر کے اپنے سینے تو کپڑا ہٹایا تے امام علی مقام پھر مسکرا پہ انہیں آکھیا ایک کوئی حسن دا ویلا ہے. پتر تیرے قربان ہو گئے مدینہ تیرے کل چھٹ گیا سارا تیرا چگا اجاڑ دیتا گیا تو اجے بھی مسکرا رہے ہیں. آپ نے فرمایا میرا نانا واقعی سچا نبی ہے. انہیں پوچھا تیرا نانا تے سچا نبی ہے پر مسکرایا کیوں ہے؟ آپ نے فرمایا ایک دن نانا جان نے فرمایا سی کہ میں ویکھ رہا ایک چتکبرے رنگ دا کتا دو رنگ دا کتا میری آل دے خون وچ منہ پیا مار دے. آپ نے فرمایا تیرے سینے تو کپڑا ہٹا کے آخری ویلے ویکھنا چاہنا سا نانے جڑی نشانی دتی سی وہ پوری ہوئی کہ نہیں. شمر دے جسم تے سفید رنگ دے داغ سن. شمر نو برس دی بیماری سی جنوں پھلبیری کہندے نے. کسی انسان پھلبیری ہو جائے تو تسی ویکھ دو دے جسم تے سفید تے کالے نشان بن جاندے نے. شمر نو پھلبیری برس دی بیماری سی. او دے جسم تے سفید تے کالے داغ سن. جدو آپ نے سینے تو دے کپڑا ہٹا کے دیکھیا تے داغ ویکھ کے فرماندے نانا واقعی سچا نبی ہے. تو یہ کتا ہے تو یہ کتا جڑا نبی دی آل دے خون چ منہ مارن لگا تیرے رنگ بھی دو ہے. گرامی قدر حضرات شمر نو غصہ آیا خولی تے شمر نے رل کے تلوار دا وار کیتا. امام علی مقام دے سر اقدس نو جدو تن تو جدا کیتا. آؤ اے دے بعد دی میں گل عرض کراں. امام موسیٰ کاظم آپ کو کسے پوچھیا کہ کربلا دے میدان چ امام حسین جدو گھوڑے تو زمین تے تشریف لے آئے تے کتنی دیر چ ڈگے سن؟ آپ نے فرمایا 9 دقیقہ 9 منٹ لگے. انہیں عرض کی تھی حضور گھوڑے تو زمین تے ڈگ دیں 1 منٹ نہیں لگتا 9 کیوں لگے؟ آپ نے فرمایا 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے تے سی تے نہ زمین تے سی. انہیں پوچھا حضور کتھے سی؟ فرمایا 9 منٹ تک یزیدی امام حسین نو اپنے نیدیاں دیاں نوکاں تے چکے پھر دے رہے. ایک اٹھا کے دوسرے وال سٹدا سی دوسرا نیدے دی نوک تے چک کے تیسرے وال سٹدا سی. شنکر پور والے میں سچی دسو کنڈا چوبے تے اتنی درد ہوندی ہے جدو نیدیاں دیاں نوکاں تے چک کے حسین نو پھر دے ہون گے اودو سکینہ کیویں روندی ہوے گی اس ویلے سیدہ زینب کیویں روندی ہون گی. امام علی رضا تو کسے پوچھیا کہ حضور کربلا چ امام حسین نو کتنے زخم آئے سن؟ کوئی کہندا 72 کو کہندا 82 کو کہندا 103 تے تسی حسین دے پترے ہو تسی دسو. امام علی رضا رو کے فرمایا چنگی گل ہے جے نہ پوچھے. انہیں عرض کیتی تسی نہ دسو تے کون دسے گا؟ آپ نے فرمایا سن کربلا چ صرف کوئی زخم نہیں سن جڑے حسین نو ظاہر تے لگے. فرمایا نو باطن تے پتراں دے زخم بھی لگے مدینہ چھڈن دا غم بھی سی بھتیجے تے بھانجے دے زخم بھی سن. آپ نے فرمایا کربلا چ میرے دادے حسین نو اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف جتنے قرآن دے حرف اتنے زخم میرے حسین نو آئے. سارا جسم حسین سخیتا تیرا نال پروتا پھر بھی سید ریت جنات دیاں چیخاں نکل گئیاں تتی تے نیت نماز کھلوتا. میری ملت دے نوجوانوں امام علی مقام دا سر اتار کے نا تے ظالم یزیدی گھوڑیاں تے بیٹھ کے نا تے امام علی مقام دے جسم مبارک نو گھوڑیاں دیاں ٹاپاں دے نال روند رہے. امام حسین دا جسم اقدس گھوڑیاں دے پیراں دی وجہ تو قدر ادھر جا رہے تھے قدر ادھر جا رہے تھے. سیدہ زینب پردے چ بیٹھ کے اپنے ویر دا حال تے سیدہ سکینہ اپنے بابا دا حال پہ ویکھ دیا نے. امام حسین دا سر اقدس ظالمہ نیزے دی نوک تے لٹکا لیا ایک دوسرے وال سٹ دے. میری ملت دے نوجوانوں خیمیاں نو آ کے یزیدیاں نے اگاں لگا دتیاں. امام علی مقام دے خیمے نے جدو اگاں لگا دتیاں تے ساریاں پردہ دار رسول اللہ دیاں دیاں ایک خیمے جا کے بیٹھ گئیاں. اوتھے امام زین العابدین بے ہوش بخار دی وجہ تو
اچانک دور کدھروں اثر دی نماز دی اذان دا ویلا آیا تے سیدہ زینب اثر دی نماز پہ پڑھ دیاں میں تو نے مٹھی جی گل عرض کرا شنکر پور واریو ساڈے کول دو گواہ نے کربلا دے چشمدید گواہ ایک سیدہ زینب تے ایک زین العابدین کو اے نہ آکھے کہ واقعہ کربلا تاریخ دیاں کتاباں چ لکھا قرآن حدیث جدا ثبوت نہیں کیوں تاریخ آکھ دیو ساڈے کول دو چشمدید گواہ نے واقعہ کربلا دے ایک سیدہ زینب تے ایک امام زین العابدین امام زین العابدین فرماتے نے ساڈا قافلہ مدینہ تو ٹریا تے مکے گیا مکے تو ٹرے کربلا آئے قربانیاں دے کے قیدی بن کے اسی کوفے گئے آپ فرماتے نے ابن زیاد دے دربار جو اسی نکلے تے قیدی بن کے دمشق ملک شام یزید دے قید خانے تک گئے یزید نے فارغ کیتا تے اسی کربلا آئے تے کربلا چ لاشاں دفن کر کے مڑ مدینے آئے فرماتے نے 6 مہینے سے سفر چ گزرے تے 6 مہینے چ اتنے دکھاں دے باوجود میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹدا نہیں ویکھیا آئی کربلا دا سبق اتنے دکھاں دے باوجود انہیاں تھکاوٹاں دے باوجود سیدہ زینب نے ایک تہجد دا سجدہ بھی نہیں چھوڑیا ویر نے تلواراں دے سلے سجدہ کیتا تے بہن نے انہیاں قربانیاں دے باوجود سجدے کیتے پتہ چلیا جے لکھاں سلام نے نہ حسین دے سجدے نو تے کروڑاں سلام نے زینب دے سجدے نو جنہ موقعیاں تے عورتاں وین کر دیا انہاں موقعیاں تے سیدہ زینب سجدے پہ کر دی سی میں نے جو پڑھیا کرنا دین بچا چھڑے اے زینب دیا ویران ہے دین بچا چھڑیا اے زینب دیا ویران نوجوانوں جڑ ویلے خیمیاں نے اگے لگے گئیاں ایک یزیدی ٹردا آیا سیدہ سکینہ دے کنا دیاں والیاں اتار کے لے گیا سیدہ سکینہ دے کنا دے وچ خون دا فوارا نکلے آؤ دوڑ کے اپنی پھپھو زینب دے خیمے چ آئیاں سیدہ زینب نماز اثر ادا کر دیاں ویر دوں گھوڑے ٹاپا تھلے پہ روند دے نے تے بہن اثر دی نماز پہ پڑھ دی آئی سیدہ زینب نے در سلام پھیرے آؤ سکینہ اپنے قلم علی اشارہ کر کے آنکھ دیاں پھپھی اماں ایک ظالم میرے کنا دیاں والیاں لے گئے آؤ سیدہ زینب نے بائیں جانب سلام پھیرے آؤ ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی آئی کہنے لگی سیدہ پانی پی لو سیدہ زینب نے سکینہ نو سینے نال لایا کہ پیالے والے وے کے فرما دیا بی بی جاؤ جاؤ جدا حسین ورگا ویر پیاسا ٹر جائے او دے کولوں پانی نہیں پیتا جان جاؤ عورت کہنے لگی سیدہ میں کوئی بیگانی تے نہیں کربلا دے پہلے شہید ہور دی بیویاں او اپنا خون دے کے کربلا جو حصہ پا گیا سیدو میرا پانی قبول کرو میرا کربلا جو حصہ پہ جائے سیدہ زینب نے پانی دا پیالہ پکڑے آؤ سکینہ نے فرما دیا بیٹی پانی پی لے عرض کر دیا پھپھو تسی پی لو فرما تو چھوٹیاں پہلے تو پی لائی عرض کی تھی پھپھی اماں کہ پانی پلانا میرے ویر زین العابدین پلا دے اور 3 دن دا پیاسا بخار نہ بے ہوش فرما دیا میں زین العابدین دے نیڑے آئی زین العابدین دے بخار دے نل بے ہوش نے سر اٹھا کے گودی چ رکھے آؤ فرما دیا اٹھ بے پترا یتیم ہو گئے ہیں زین العابدین دے لبنول پیالہ لگایا پیالہ ہٹا کے کہتے نے پھپھی اماں پہلے تسی پی لو فرما دیا پہلے تو پی لے چھوٹا ہے فرما دینا جے چھوٹیاں پہلے پینا ہے پھر میری سکینہ نو پلا دیو میرے نالو بھی چھوٹی ہے سیدہ زینب نے پیالہ سکینہ دے لبنان لگایا سکینہ کہنے لگی پھپھی اماں پیالہ پکڑایا جے سکینہ پیالہ پھڑ گئے کربلا دے میدان والے دوڑ پئی سیدہ زینب